بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، 4 تاریخ ہے تے منڈی ہے بادامی باغ، لاہور بادامی باغ والی سب توں وڈی منڈی پاکستان دی ایہہ ہوئی ہے، ٹھیک ہے۔ انشاءاللہ ایتھے ویڈیو میں بناندا ہوناں تے ایتھے انشاءاللہ اسے منڈی دا جیہڑا نا تہاڈے کول ریٹ سوٹی دے، لیکن کوشش کراں گے کہ جنے کو پھل ہے نا، کوشش کراں گے ریٹ پچھن دی کہ اج the rate کی چل رہیا، ٹھیک ہے نا؟ کیونکہ تہانوں پتہ ہے جدوں دے پھل سستے ہوئے نا تے لوک توجہ وی فیر گھٹ کردے نیں، ٹھیک ہے۔ کوشش کراں گے ریٹ the کہ ریٹ کی کیتا۔ لالا، کنے دا کلو دے رہے ہو؟ 100 روپے کلو۔ آڑو 100 روپے کلو، لیکن بڑا وقت کرنا پیندا۔ ویکھو نا، چھان چھان، اک اک چھانٹنا پیندا ہے، فیر اوہنوں دھونا پیندا ہے، دھو کے تے فیر جا کے بچیاں دی روٹی لگدی ہے۔ لالا، گولا انگور کنے دا ہے؟ 300 روپے دا گولا انگور جیہڑا نا، اوہ 300 روپے دا۔ جیہڑا سندر خانی نا، اوہ تقریباً 350، 400 روپے۔ باقی انشاءاللہ کوشش کراں گے ہور سودیاں تک وی جیہڑا نا تہاڈے تک ریٹ پہنچایا جاوے، ٹھیک ہے۔ روزانہ دی بنیاد تے جیہڑا نا تہاڈے کول ریٹ سٹی دے، روزانہ نویں تے نویں ویڈیو ہوندی ہے، ٹھیک ہے۔ تھوڑا جیہا ہولا۔ جو مرضی والی دکان۔ 300 روپے۔ ہاں، نکا پچ جاندا ہے، گل تیری گل سچی ہے۔ حاجی صاحب، لٹور ہے؟ کیا بات ہے، لٹور بڑا پیارا ہیگا۔ کنے کنے دی پیٹی سر؟ 1700 دی۔ امب جیہڑا نا، انور لٹور جیہڑا نا، 1700 دی پیٹی۔ تے سیب؟ سیب 600 روپے دھڑی۔ 600 روپے دی دھڑی، 120 روپے کلو۔ ٹھیک ہے نا؟ اسے طریقے جیہڑا امرود ہے نا، امرود اجے تھوڑا جیہا مٹھا ہے۔ کیوں مٹھا جا رہیا ہے؟ اجے ایہنوں کیڑے دی شکایت ہے، تاں واسطے جیہڑا نا تھوڑا جیہا مٹھا جا رہیا ہے۔ باقی جیہڑا چنگا امب ہے نا، چنگا امب، چنگے امب دا تاں تسی ریٹ we سن لو نا۔ اج امب بڑا مہنگا جی۔ ایہہ موسمی چونسا 2800 روپے کا۔ 2800 روپے دی۔ ہاں، یہ ملے گا 2200 روپے کا لیٹ چونسا۔ اچھا، لیٹ تے موسمی وچ فرق کی ہوندا ہے؟ ایہہ موسمی ختم ہو چلا ہے اینڈ تے، کل 3800 روپے کا چالان نکلیا۔ وہ جو ہے نا، وہ لیٹ کیا؟ اچھا۔ یہ فرق کوئی نہیں ہے، یہ موسمی چونسا جو چٹا بولتے ہیں اس کو۔ ہاں، ہاں۔ جو پہلے پہلے آتا ہے، وہ ابھی اس کا اینڈ ہے۔ ایہہ کالا؟ یہ کالا نہیں، وہ دیسی پڑا ہوا ہے، وہ 1000 روپے کا ہے، یہ 2200 روپے کا ہے، یہ 2800 روپے کا ہے۔ یعنی کہ بہت مہنگا ہو گیا۔ بہت مہنگا۔ کچا ادھر بکا ہے 3900 روپے کا، اور آڑھتی نے اس کو کیا 3700 روپے۔ نہیں، نہیں، ایہہ تیری گل حقیقت ہے کہ بہت مہنگا وک رہیا امب جیہڑا نا، امب کچا بہت مہنگا وک رہیا۔ اوہناں دے وس چ گل نہیں ہے، بہت کچا مہنگا وک رہیا، ایہدے چ کوئی شک نہیں ہے۔ تاں تاں امب مہنگا، 2800 روپے دی پیٹی۔ لالا، ایہدا وزن کنا ہو گیا 2800؟ ایہہ وزن ایہدا ویٹ 9 کلو ہے۔ ٹھیک ہے۔ پیٹی 10.5 کلو ہے تے بیچن والا 25، 2500 دی لے گیا۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو۔ سنیا جی، ایہہ حساب کتاب جنہاں صحیح ریٹ دسنا ہووے نا، اوہ صحیح دسدے نیں واقعی۔ اج کنے کنے دی ڈل ہے؟ 1000، 1000 روپے دی ڈل ہے، ٹھیک ہے نا؟ دیکھو نا، اج کل جیہڑا امب ہے نا، امب ہن جا رہے، ویسے وی جا رہے امب، امب تاں ہن اینڈ ہو رہیا ہے، تاں واسطے ذرا مہنگا ہویا ہویا۔ باقی کم ہوندا۔ لالا، کنے دا آلو بخارا؟ 1200 روپے دا آلو بخارا، ٹھیک ہے نا؟ 4 کلو ہے آلو، 4 کلو ٹوٹل آلو بخارا ہوندا ہے۔ اس ٹائم جیہڑا نا بس 19-20 دا فرق پیا آڑو نوں وی، کہ اوہ وی مہنگا ہو گیا۔ ہاں جی، نہیں، نہیں سر، اج فرق ہے آڑو دا۔ آڑو 600 روپے دے دیندا یار۔ لیکن اوہ اس حساب نال چھوٹا وی تاں ہے نا لالا، اونا اچھا تاں نہیں ہے نا۔ ہاں۔ ایہی جیہڑا تہانوں میں 800 روپے کہیا تاں 12 دا۔ اوہ تے تسی تن ٹائم ہے نا؟ چلو ٹھیک ہے، اسی کہہ دینے۔ حاجی صاحب، گوشہ کنے دا؟ 650، 7 کلو تاں وزن نکل آنا۔ ہاں، اینا وزن نکل آنا۔ تے اگے جا کے ویکھو، 200 تاں ہس کے ویچدے پئے، 200 ہس کے ویچدے پئے۔ ٹھیک ہے نا؟ باقی ماشاءاللہ جی، آڑو بڑا سوہنا پیا ہے، کلردار پیا ہے، سوہنا پیا آڑو، ٹھیک ہے نا؟ ریٹ اجے تک مناسب ہن، اینے زیادہ نہیں ریٹ کہ اینا زیادہ ہی، بس 19 تے 20 the total فرق پیا ہے۔ اجے مناسب ہے۔ تے کل دا پتہ نہیں ہے کہ ایندا ریٹ کچھ ہو جاوے، کیونکہ ایہہ منڈی۔ چھوٹے بھائی، کنے کنے دی پیٹی؟ 550۔ 550 دی۔ ویکھو نا، کدھرے کدھرے ریٹ the فرق ہے، کہ کوئی کوئی بندہ جیہڑا نا، جس نے کوئی 100-50 ودھایا ہوئے، نہیں تاں باقی جیہڑا نا ریٹ the ایڈا خاص فرق نہیں پیا۔ سر، کی حال ہے؟ کنے دن غائب رہے جے؟ ہیں؟ ناریل ہی بڑا مہنگا ہو گیا سی، چل رہے ہی۔ ہاں۔ ناریل مہنگا ہو گیا سی، 28,000 روپے دی بوری، 600 روپے دا ناریل۔ ہن کوئی سودا ہویا تے ہن مطلب کہ آ گئے فیر۔ ہن دل کر پیا بھئی چلیے منڈی نوں۔ جدوں سستا ہوئے گا فیر مطلب کہ ظاہری بات، ساڈا تاں کاروبار ہے، سستا ہوئے گا تے سانوں آواں گے، ٹھیک ہے، بالکل ایندے چ کوئی شک نہیں، بالکل کوئی شک نہیں۔ ایس ٹائم کنے کنے دا ناریل ہے؟ ایس ٹائم ہے 400 روپے دا ہے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ 350 دا۔ 350 دا۔ اوہ 360 روپے دا ہے۔ 360 روپے دا، یعنی کہ مختلف ہے۔ مختلف۔ تے اگر ایہہ والاں سنے کوئی لے جاوے تاں؟ ایہہ 500 روپے دا ہے 1 کلو دا، 1000 گرام دا دانا۔ اچھا، والاں سنے جیہڑا۔ والاں سمیت۔ ٹھیک ہو گیا۔ باقی ماشاءاللہ جی، ویکھو ہن انار جیہڑا نا، انار شروع ہویا ہے۔ تہانوں پتہ کہ انار تاں کیا بات ہے، چیز ہے۔ لالا، کنے کنے دی پیٹی انار دی؟ اگے ویکھو نا، 1400، 1500، 1600، 1500، 1600، بس ایہو ہی ریٹ چلدا پیا۔ باقی جیہڑا چٹا چونسا ہے، اوندا ریٹ بہت ہے، بہت زیادہ ہے۔ 2800، 3000، 2800، 3000 جیہڑا نا، اوندا ریٹ ہیگا۔ جیہڑا کالا چونسا، 1400، 1300، 1400، 1300۔ باقی چیز ایہہ کوئی بھئی، کوئی سستا کھان والا سودا ہوندا، کوئی مہنگا کھان والا سودا ہوندا۔ کسے دا دل کردا میں سستا کھاواں تے اوہنوں سستا مل جائے گا، کسے دا دل کردا مہنگا کھان دے تے اوہ مہنگا مل جائے گا۔ ایہہ بابا، فجری کنے کنے دے ہے؟ 150۔ کنے دا؟ 1300۔ کنے دا ہے ایہہ؟ ایہہ فری ہے سرکار۔ چلو۔ جیہڑا ویڈیو لائک کرے گا، اوہدے واسطے فری۔ او شہزادہ ہے، چلو، مہربانی ہے تے تیری۔ باقی ویسے ریٹ کنا ہے؟ ایہہ 850۔ 850 روپے۔ 5 کلو نکل جائے گا۔ کتنا جی؟ 7 کلو آڑو نیں جناب، 160 روپے کلو پیندے نیں۔ 76؟ ہاں، دکان نمبر 76 تے۔ 73؟ 73 نمبر دکان۔ 73 نمبر دکان ہے جی۔ کیونکہ لوک کہندے کہ یار لال بادشاہ جتھے پیا ہووے نا، دکان نہیں دسی سکدا۔ 73 نمبر دکان ہے جی، یاد رکھنا، ٹھیک ہے۔ لالا، کنے دی پیٹی ہوئی؟ 1000 روپے دی۔ نہیں۔ ہیں؟ ایڈا سستا ہو گیا امب؟ ہے تاں 900 دا یار۔ نہیں، نہیں، نہیں۔ دیکھو جی، 1000 روپے دسدے پئے لال بادشاہ دا، ٹھیک ہے نا؟ باقی ایہہ تاں اوہناں نوں پتہ ہے کہ ظاہر ہے۔ عوام نوں۔ ہاں۔ عوام نوں۔ ادھر کر، ادھر ویڈیو بنا۔ نہیں، نہیں، میں کیہا مذاق کیتا کہ 1000 دی ہے۔ 1000 روپے دی ہے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ ایس ٹائم جیہڑا نا سودے، اوہناں ویکھ لو پیٹی جیہڑا نا اک سائیڈ مکمل کھول دتی پیٹی دی۔ جی، جی۔ کہ چار تہواں نیں، اک، دو، تن، چار تہواں، یعنی چار دیاں چارے مکمل نظر آون کہ برابر تے آن لگے ہوئے۔ صحیح، چارے تہواں ٹھیک ہے۔ کنے دی ایہہ پیٹی؟ 2000 دی۔ وزن کنا ہوئے گا؟ 14 کلو وزن ہے، ٹھیک ہے نا؟ کیونکہ عموماً اینا ہی ہوندا ہے، 14 کلو صافی جیہڑا وزن ہوندا ہے، اوہ 14 کلو ہی ہوندا ہے۔ کی سرکار، ایہہ کی ریٹ ہے؟ ایہہ دسو، ایہہ ودھیا اوہدے نال۔ ایہہ جا رہیا ہے 850، 900۔ دھڑی۔ امرود ہولی ہولی ٹھیک ہوندا نہیں جاندا۔ میرے خیال نال 5-7 دناں وچ سیٹنگ ہو جائے گا۔ پتہ لگ جائے۔ بارش نال ایہہ خراب ہوندا یا سیٹنگ؟ جیہڑی سپرے ہوندی ہے، اوہ اڈ جاندی۔ اچھا، سپرے جیہڑی ہوندی۔ تے نواں مال سیب؟ سیب ہے، نشان شون ہے۔ نشان والا ہے۔ کی ریٹ ہے؟ ایہہ پا رہے آں 650، 600۔ صحیح ہے، کھان دے حق دا ہے، 600، 650۔ ایہہ جیہڑا ہے جی، ایہہ 900۔ پتہ لگا ہے نا، سیب وی آ۔ حاجی صاحب ہوری ویکھاں ہن فیر لاک کر رہے۔ اگے ماشاءاللہ جی، شکرقندی۔ حاجی صاحب، شکرقندی کی ریٹ لائی ہے؟ شکرقندی باؤ جی، اوہ 500 جے۔ ایہہ 500؟ 450۔ 450۔ اوہ باقی 250۔ 250، واہ۔ تے لال شکرقندی کدوں آنی سر؟ لال ایس مہینے دے اینڈ تے ختم ہو جائے گی، مطلب اگلے مہینے شروع ہو جائے گی۔ حاجی صاحب، کیہڑی جگہ زیادہ آندی؟ ایس ویلے میاں چنوں آ رہیا اے، اس توں بعد شروع ہوئے گا دیپالپور۔ اچھا۔ ہاں جی۔ اس توں بعد فاروق آباد والی سائیڈ۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا۔ ایہہ ویکھا، ٹینگ وی پیا ہویا جی۔ 1500-1500۔ 1500-1500 دی ٹینگ دی پیٹی۔ لیکن جیہڑا بندہ ویچن ڈیا کالا شاہ۔ لالا، گل تاں سن، بندہ اک واری ٹینگ کھا لوے نا تاں مزہ تاں آندا، ایہہ گل تاں پکی اے۔ مزہ، پر ویچے کالا بندہ، فیر مزہ آندا۔ تہانوں ناریل دا وی پتہ ہووے۔ حاجی صاحب، کنے کنے دا دانا؟ 450، 400 دا دانا اے۔ تے ایہہ ایہدی لوکیشن میں تہانوں دساں، جدوں امروداں والے بازار آؤ گے نا، وڑدیاں سار ہی منڈی دے، وڑدیاں سار ہی جیہڑا نا فروٹ منڈی دے گیٹ دے بالکل سامنے ہی جیہڑے نا جنے وی ہین نا، مثال ناریل والے دانے ٹوٹل ایتھے، لیکن ایہناں دا مختلف مختلف ریٹ ہوندا، کوئی اکو ریٹ نہیں ہوندا۔ وی اک دانے دا حاجی صاحب ہوراں دا نہیں، ایہدے چ وڈے چھوٹے ہین، دانیاں دے مختلف ریٹ ہین، ایہدے چھوٹے وی ہین، ایہدے چ وڈے وی ہین۔ ویکھو جی، کھلی خرمانی جیہڑی نا 250 روپے نوں کلو، بہترین خرمانی جیہڑی نا اوہ 250 نوں کلو۔ ایہہ کیہڑا سر؟ دیسی۔ دیسی، دیسی کنے دا سر پیٹی؟ 1200۔ دیسی وال ہوندے نیں؟ نہیں، دیسی چ وال نہیں ہوندے سر، صرف کالے چونسے چ وال ہوندے۔ وال صرف کالے چونسے چ ہوندے۔ پر کئی لوک شک نوں پے جاندے نیں کہ پتہ نہیں وال ہوندے نیں، لیکن اوہ دیسی وچ ہوندے نہیں ایہہ وال، صرف کالے چونسے چ ہوندے یا لیٹ چونسے چ ہوندے نیں۔ ایہہ لیٹ کنے دا بھائی؟ دسو۔ 11 کو پیٹیاں ہیگیاں جی۔ برانڈ ہی ہیگا ایہہ، زبردست مال۔ لیٹ ہے یا رٹے والا؟ Late, late, late. Export لکھیا ادھر نے۔ دیسی۔ ٹھیک ہو؟ ایہہ کالا کلو کی ریٹ اے؟ کنا؟ 1200 دا کالا کلو۔ تھوڑا جیہا جیہڑا نا ایندا رنگ ائی کچا جیہا معلوم ہوندا اے، لیکن ہے بڑا زبردست۔ 1200 دی پیٹی اے، ٹھیک اے نا؟ لیکن ایندا کم سے کم وزن جیہڑا نا 13-14 کلو وزن لازمی ہوندا، پکا ہوندا اے۔ تے گل اے وی، لیکن کیلے دا، السلام علیکم سر۔ اچھا سر، کیلے دا کنے دا ٹوٹا اے تے ایندے درجناں کنیاں نیں؟ کیلے دا ٹوٹا جی 1300 روپے دا، اوہ 1100-1100 روپے دا۔ یعنی کہ ایہہ دو 1100-1100 دے ہن۔ ہاں جی، ایہہ 1300 دا۔ ایہہ 1300، جیہڑا 1300 دا، ایندے درجناں کنیاں ہونیاں؟ ایہدے وچ 14 کیلا ہیگا۔ ایہدے وچ 14 کیلا، وڈا کیلا، اوہ جیہڑا باہر 120 دی وکن ڈیا۔ اوہ کیلا 70-80 وکدا پیا وا، اوہدے وچ 10-10، 12-12 کیلا ہیگا وا۔ تے جیہڑا 150 ویچ رہے نیں فیر؟ جیہڑا 150 ویچ رہے نیں کیلا، اوہدے وچ ہے 14 کیلا کھلا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کیلا سوہنا بڑی بڑی دا۔ ٹھیک ہو گیا جی۔ ویکھو جی، کیلے دا وی بڑا فرق ہوندا اے۔ جیویں ہن ایہہ ویکھو، ایہہ بالکل چھوٹی چھوٹی پھلی اے۔ ایہہ اوہدے توں تھوڑی جیہی وڈی آ جاندی، لیکن اوہ کیلا کیلا ہی ہوندا اے فیر۔ ہن اجے تھلے جیہڑا نا پانی اے، تاں واسطے جیہڑا نا گاہک اجے گھٹ اے۔ حاجی صاحب، کنے کنے دی دھڑی؟ ہاں، گچ 1000 روپے دی۔ تے ایہہ والی؟ اچھا، تنے اکو چیز اے۔ تے پیٹی کنے دی بزرگو؟ 2600 دی پیٹی۔ حاجی صاحب، امب نوں تاں پر لگ گئے۔ حاجی صاحب، حاجی صاحب، 3000 نوں پیٹی۔ او ہو ہو ہو۔ چلو، جنے ہن سستا کھانا اے، اوہ کالا چونسا کھا لوے۔ کالا چونسا وی جیہڑا چکیا، اوہ وی نہیں سولا پیندا۔ ایہہ کھان کڈھ دے امب نیں، ایہہ وکدے پئے نیں 1200-1300 دے 8 کلو امب نیں، کی سولا ہویا؟ ہاں، صحیح گل اے، واقعی صحیح گل اے۔ سولی والی کہانی جیہڑی نا، اوہ مک گئی اے۔ حاجی صاحب، کچا بڑا مہنگا اے، ہن پچھے کرایہ اے، سارا کجھ مسئلہ اے۔ باہر ایکسپورٹ دی خریداری ہو گئی، اوہ تے باغاں چ انج ہی وکن لگ پئے۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اوہ کہندے نیں باغاں چ انج ہی وک، ایتھے اجے بولی شروع ہوئے گی۔ تھوڑی دیر بعد نا بارش ہوئی۔ دانا کنے کنے دا؟ 450 دا۔ تے ایہہ چھوٹا دانا؟ ایہدوں وی چھوٹا؟ 350 دا۔ دیکھو جی، اوہناں نے تن ریٹ اے، 450، 400، 350، ایہی ریٹ اے۔ لوکیشن میں تہانوں دس دتی بھئی، اگر کوئی شوقین ہووے آن والا تے جی بسم اللہ، آؤ خریدو، منڈی دی رونق ودھاؤ۔ منڈی وچ آؤ گے تے تہانوں بازار دا پتہ لگے گا۔ اگر تسی کہو نا، اوہ تے دکاناں تے اوہ اپنا ریٹ ہی لون گے، اوتھے اوہناں اپنا ریٹ ہی لینا، اوتھے کوئی تہاڈا ریٹ نہیں اوہ دین گے۔ ہاں، ایتھے آ کے اگر تسی کوئی 2 آنے 4 آنے گھٹ کر سکدے جو، کر وی لین گے انشاءاللہ۔ ہور حاجی صاحب، کی حال؟ ٹھیک آ؟ ماشاءاللہ حاجی صاحب، زبردست کم اے ماشاءاللہ۔ رونق پوری جیہڑا نا منڈی دی۔ فی الحال اجے جیہڑا نا کل بارش آئی سی، بارش دی وجہ توں جیہڑا نا لوک کجھ گھٹ آئے۔ اجے وی ویکھو نا، اجے وی پانی کھڑا اے۔ اجے وی کافی پانی کھڑا اے۔ ایہہ پانی نکل جاوے نا تے اگے دو چار دن جدوں نکل گیا سی نا پانی، تے فیر لوک آندے رہے سی، لوک بڑی زبردست آون لگ پئے سی، لیکن فیر کل دے جیہڑا نا کم خراب ہو۔ ایہہ تے انور ریکارڈ نے؟ کیا بات بھائی، کیا بات اے۔ حاجی صاحب، کنے دا انور لٹور پیٹی؟ 1500 دی۔ 1500 دی انور لٹور دی پیٹی۔ لیکن ایہہ تھوڑا جیہا بس وزن جیہڑا نا گھٹ ہوندا اے، باقی ایہدا کھان دا فیر اپنا ای مزہ۔ بھا بلیا، کی حال اے تیرا؟ بھا بلیا، ایہہ پیٹی کنے دی؟ کنے دی پیٹی؟ ہاں؟ 1700 دی۔ 12 کلو وزن ہوئے گا؟ 12 کلو وزن اے، 1700 دی پیٹی۔ ایہہ ویکھو نا، ایتھے ہن انور لٹور۔ کنے دا سر؟ 12 نمبر لٹور۔ کنے دا سر؟ تے چٹا چونسا سر؟ سر کون دو دا ہن پچھدا تہانوں؟ 2000، 3000، 4000، 5000 تک آیا اے ہن چٹا چونسا۔ ہاں جی، نو دانا۔ ویکھو جی، نو دانا پیا ہویا۔ ٹوٹل ایہدے چ نو دانے نیں۔ نو اتے لگے، نو دانے۔ 18 ٹوٹل ہوندے نا، لیکن اوہنوں نو دانے پئے۔ ماشاءاللہ، اس ٹائم ہر دکان تے نا رونق لگی، پوری رونق لگی، ہر چیز دی رونق۔ ہاں، ریٹ اسی پہلے پچھ لینے آں کہ ریٹ کی ہوندا اے، بعد چ فیر تہانوں دکھاونا ہوندا اے کہ مال دی رونق دکھاونی ہوندی، منڈی دا وی جیہڑا نا دکھاونا ہوندا سارا سسٹم، جیہڑا نا جو چلدا پیا نا منڈی the system, اوہ وی تہانوں دکھاونا ہوندا۔ بعد کئی لوکاں نے اتے وی ریٹ لکھ کے رکھے ہوندے کہ ایہہ ریٹ چلدا پیا، ٹھیک اے نا؟ تے کئی لوکاں نے اوویں ای رکھے ہوندے۔ مٹھا تہانوں پتہ اے کہ مٹھا اج کل سستا اے، اوہ 100 دا حساب ہوندا جیہڑا نا، مٹھے دا 100 دا حساب ہوندا، اوہنے 100 دے حساب نال پیسے چلدے نیں اوہدے۔ باقی انار دا اسی پچھے ریٹ تہانوں دس دتا، 1400، 1500، 1400، 1500۔ اوہ لالا، مٹھے دی پیٹی کنے دی؟ 1420 دی۔ تے ایہہ ناشپاتی؟ 820 دی۔ ویکھو نا، تقریباً ہر چیز جیہڑا نا، اجے فی الحال کوئی ایڈی مہنگی نہیں ہوئی، مناسب جیہڑا ریٹ ہیگے نیں، مناسب ریٹاں تے اجے چیز ملدی پئی اے۔ کہندے پھٹیا ددھ کدی نہ پیئے، بھاویں خاص دادا نور ہووے۔ ٹردی پھردی رن نہ کریے، بھاویں خاص جنت دی حور ہووے۔ ماپیاں نوں کدے جھوٹا نہ کہیے، بھاویں ماپیاں وچ لکھ قصور ہووے۔ کیا بات ہے۔ ماں جنت دی چھاں ہوندی اے، اوئے آکھیا لوک داناواں نے، قدر اولاد نوں اودوں ہوندی جد مر جاندیاں ماواں۔ افضل ہے کونین میں گھرانا حسین کا، سلطان انبیاء نانا حسین کا۔ اک پل کی تھی حکومت آئی یزید کی۔ خوش ہویا بابے نوں۔ صدیاں گزر گئی ہیں پھر بھی زمانہ حسین کا۔ مینوں ہن لیٹ ہو رہی، میں انشاءاللہ فیر کدی محفل۔ گھٹ گیا ریٹ تاں واسطے۔ کنے کنے دا سر؟ 850 روپے دا۔ تن تہواں؟ تن تہواں 850 روپے دا جیہڑا نا۔ تے کالا چونسا؟ 1400 روپے دا۔ اج جیہڑا موسمی چونسا نا چٹا، اوہدا ریٹ پچھیا؟ ہاں، اج بڑا صحیح دسیا گیا۔ اج تن انگلاں کیتیاں نیں۔ بڑے خوش ہن لوک۔